میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، سب سہنیاں تو سہنا حسنین دا نانا ہے، سب سہنیاں تو سہنا حسنین دا نانا ہے، رب قسم اٹھایا نے، رب قسم اٹھایا نے، وچ قرآن دے آیا نے، رب قسم اٹھایا نے، وچ قرآن دے آیا نے، او چہرہ میرے آقا دا، او چہرہ میرے آقا دا، جب حسن خزانہ ہے، چہرہ میرے آقا دا، جب حسن خزانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، سب سہنیاں تو سہنا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے، جو سارے کا خالق و مالک رازق ہے۔ انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذاتی بابرکات واسطے، جنہاں نو اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے۔ دوستو، ساتھیو، بزرگو، عزت، مکرمات، مقدسات، اسلامی روحانی ماں بہنوں، نبی علیہ السلام دی پوری زندگی ساڑھے واسطے نمونے۔ اگر نبی علیہ السلام دی اس زندگی دے ایک پہلو تے گفتگو کیتی جائے نا، شعراء، خطباء، ادباء، بلغاء تمام لوگ کٹھے ہو جان، نبی علیہ السلام دی زندگی دے اس ایک پہلو تے روشنی پاؤن گفتگو کرن، زندگیاں ختم ہو جانگیاں، پر نبی علیہ السلام دی شان دا حق ادا نہیں ہوئے۔ میرے نبی علیہ السلام دی زندگی دا ایک پہلو ہے مسکرانا۔ نبی علیہ السلام آپ مسکرایا بھی کر دے سن۔ دین اسلام ایک ایسا دین ہے جو لوگاں نو میانہ روی دا سبق دیتا ہے، خوشی تے خوشی دا اور غمی تے غمی دا۔ لیکن خوشی دا مطلب یہ نہیں کہ انسان خوشی چاہ کے اپنے رب دیا حداں پامال کر جائے، غمی دے اندر یہ نہیں کہ اپنے رب نو بھول کے کسی اور در تے چلا جائے۔ اسلام میانہ روی دا حکم دیتا ہے۔ میرے نبی علیہ السلام طبی طور تے اگر خوشی پہنچ دی تے مسکرایا کرتے سن، اگر غمی پہنچ دی سی تو رو بھی لیا کرتے سن۔ اور نبی علیہ السلام ایک دن دا وقت ہے، نبی علیہ السلام دے کول ایک صحابی اللہ دے نبی جی بڑیاں مصیبتاں نے، فرمایا صدقہ کریا کر۔ اللہ دے نبی میں غریب ہی بڑا ہے، میرے نو وڈا تے غریب ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے جدوں کوئی مومن بھرا مل جائے نا تے خوشی نہ مسکرا کے ملیا کر، تیرا مسکرانا اللہ رب العالمین صدقے چ لکھ دے۔ تے جیڑا بندہ صدقہ کردا ہے نا، اللہ اودے تو بلاواں نو برائیاں نو دور کر دیندا ہے۔ حضرات محترم، آغاز بات سمجھا دیواں، مزاح اور مذاق چ فرق ہے۔ ایک اسی ہسنے ہیں نا، لوٹ پوٹ ہو جانے یا جناب وکھیاں چڑھ جاندیاں نے، یہ اسلام نے منع کیتا ہے۔ مسکراؤ، جائز ہے مسکرانا، مزاح بھی جائز ہے، لیکن جس مذاق دے اندر کسی دی بے عزتی ہوئے، کسی نو نیچا کرنا مقصود ہوئے، وہ مذاق بھی ناجائز ہے۔
میرے نبی علیہ السلام مذاق کیا کرتے سن. آپ دی پھپھو صفیہ رضی اللہ عنہ اپنے کول آئی نے, بوڑھی اماں نا لاٹھی ٹیک کے آ رہی, اللہ دے نبی جی دعا کر دو میں جنت چلی جاؤں. فرمایا بوڑھیاں نے جنت جانا ہی کوئی مذاق ہے. حیران پریشان فرمایا ماں جی پھپھو جی بڑھیاں نے بھی اتنے جوان ہو کے جنت جانا. جھوٹ پھر بھی بولیا نہیں بولے. ایک بندہ اللہ دے نبی جی مینوں اونٹ دے دیو. بخاری مسلم دا واقعہ ہے. نبی صلی اللہ علیہ وسلم میرے سے آبا اس بندے نو جاؤ اونٹنی دا بچہ دے دیو. بندہ بڑا پریشان, میں تہاڈے کو اونٹ منگن دیا تسی مینوں اونٹنی دا بچہ دے رہے ہو. کہ نبی علیہ السلام فرماتے ہیں میرے صحابی جڑا اونٹ ہے وہ بھی تو اونٹنی دا بچہ ہی ہے نا. مذاق کیتا ہے لیکن جو حق کے سچ ہے وہ مذاق کسی دی عزت نو تار تار کرنا مقصود نہیں. یہ بھی نہیں کہ نبی علیہ السلام نے ڈرایا یہ لوگاں نو روایا یہ نہیں. آؤ اللہ دا قرآن سنیے. تے اے موضوع بڑا پیارا ہے. ارادہ تے ایسی ویسے اگر فلیکس نہ بنیا ہوندا نا جہو جا موسم ٹھنڈا سی نا دل کرتا سی گرم جا موضوع ہوئے تے سردی دور ہو جائے. تو انشاءاللہ محبت دیاں گلاں کرنے ہیں اور اللہ کو دعا بھی کرنے ہیں کہ اللہ سانو سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. میرے نبی علیہ السلام دنیا تے آئے تے اللہ نے دونوں پہلو عطا کیتے, خوشی والا بھی تے غمی والا بھی. اللہ کی فرماندے نے, اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں کو اعلان سنا دیجئے. اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. میرے نبی دنیا پہ آئے نے خوش خبریاں دین والے بھی بن کے آئے. میرے نبی علیہ السلام دنیا پہ آئے نے عذاب تو ڈراؤن والے بن کے آئے, قبر دیاں سختیاں تو ڈراؤن والے بن کے آئے. اور جتھے نبی علیہ السلام ڈران دے ہیں نا تے ساتھ اللہ نے کی فرمایا ہے وَشَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا. میرے نبی دنیا تے آئے خوش خبریاں دین والے بن کے آئے, مسکراؤن والے بن کے آئے. خوشی دے ویلے انسان خوشخبری کا دی دیندا ہے, کسے خوشی دی خوشخبری دیندا نا, غمی دی تو خوشخبری ہوندی کوئی نہیں. میرے نبی علیہ السلام خوشخبریاں دین والے آئے, مسکران والے بن کے آئے نا. سبحان اللہ سبحان اللہ. میرے نبی پاک علیہ السلام دا پیارا صحابی حضرت عبداللہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ما رأیت احد اکثر تبسما من رسول اللہ. اور نبی علیہ السلام دا پیارا صحابی عرضہ کریندا ہے کائنات والیو سنیے توجہ کیجئے گا. نبی علیہ السلام دا صحابی کہنے لگے اللہ دی قسم ہے میں نبی پاک علیہ السلام نالو زیادہ کسی نو مسکراؤندا ہویا نہیں دیکھے ہے. مسکرانا سنت ہے, اے نہیں ہر ویلے منہ دے 12 بجے رہن بندہ جناب اے چڑچڑا پن اختیار کرے. اسلام اے جناب محبت دا نام ہے, اسلام محبت دا دین ہے. نبی پاک علیہ السلام دیاں مسکراہٹاں نوٹ کر کے لے جائے. نبی علیہ السلام فرماندے نے آنا پھر نہ میں صحیح مسلم دی حدیث سناوندا جاواں. میرے مدنی کریم آقا علیہ السلام نے فرمایا 690 نمبر حدیث ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے لا تحقرن من المعروف شیئا. اور لوگوں توجہ کیجئے گا, اسلام محبت دا دین ہے, توجہ کرنا. نبی علیہ السلام فرماندے نے لا تحقرن من المعروف لا تحقرن من المعروف شیئا. اوے کائنات والیو نیکی نو چھوٹا سمجھ کے حقیر سمجھ کے چھاڑنا دے آجے. چھوٹی نیکی سمجھ کے چھڑنی نہیں پاویں کیے. نبی علیہ السلام فرماندے نے وَلَوْ أَن تَلْقَى أَخَاكَ بِوَجْهٍ طَلْقٍ. او یار سونیا اسی جناب اس چیز نو جناب اگنور کر دینے ہیں کہ کوئی بات نہیں. نبی علیہ السلام نے فرمایا ہے
چھوٹی تو چھوٹی نیکی نو حقیر نہیں سمجھنا بھاویں اپنے بھرا نو تو خوشی نال ملدا ہے نا تیرے نزدیک دی اوقات نہیں لیکن اللہ دے نزدیک دی بڑی اوقات ہے اللہ مسکرا کے ملنے نو صدقہ لکھ دیندے نے تے جیڑا بندہ صدقہ کردا ہے اللہ اس بندے نو بلاواں تو بچا کے رکھ لیندے آؤ پھر اپنی عادت بنا لو مسکرا کے ملنا ہے مسکرایا کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرایا کر دینے آؤ نا میں صدقے جاواں قربان جاواں مسند احمد اندر نا 22,848 نمبر حدیث ہے ایک دن دا وقت ہے کہ نبی پاک علیہ السلام مسکرا رہے نے اپنے صحابہ جو بیٹھے نے تے نبی علیہ السلام مسکرا رہے نے تے نبی علیہ السلام فرمایا میرے صحابہ میں مسکرایا تسی میں نے پوچھیا نہیں میں کیوں مسکرایا تے نبی علیہ السلام دے صحابہ پوچھنے اللہ دے نبی تسی کیوں مسکرائے ہو سانوں بھی وجہ دسو نا نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ مومن دا معاملہ کنا عجیب ہے مسلم دا معاملہ کنا عجیب ہے کوئی خوشی پہنچ دی اللہ دا شکر ادا کر دائے غمی پہنچ دیئے تے رب دا جناب صبر کر دائے واویلا نہیں کر دا اسی سارے اج کہنے اسی مومنہ او یار سونے اپنی اصلاح کر کے لے جائے اپنے دل دی جناب چھانک کے ویکھنا اپنے ضمیر دے عدالت دے کول فیصلہ کروا کے لے جاوے او مومن ہووے نبی علیہ السلام فرماندے نے او جیڑا خوشی ویلے تے رب دا شکر ادا کر دائے غمی ویلے صبر کر دائے واویلا نہیں کر دا نبی علیہ السلام ایسے بندے تے مسکرا پے جیڑا بندہ خوشی ملے تے اللہ دا شکر غمی ملے تے جناب صبر کر دے ساڈے ورگوں نہیں خوشی مل جائے تے جناب کنجر خانے کیتے جاندے نے عیاشیاں فحاشیاں کیتیاں جاندیاں نے خوشی مل جائے جناب فضول خرچی کیتی جاندی ہے نبی علیہ السلام فرماندے نے ان المبذرین کانوا اخوان الشیاطین جیڑا فضول خرچی کردا ہے شیطان دا بھرا ہے لہذا خوشی ملے شکر کریا کرو غمی ملے اللہ دے نال شکوا نہیں کرنا صبر کرنا ہے جیڑا بندہ اے عمل کردا نا نبی علیہ السلام مسکرا پہنے کہ سبحان اللہ اللہ بھی مسکران دے ہونگے یار وے خوشی ملی اے ساڑھے اکثر شادی ہو جائے نا پاہمیں دولے دی شادی ہوئے تے پاہمیں براتی بن کے جائیے اسی نماز ہی نہیں پڑھنے ویاہ تے آئے ہیں جی اور یار رب نے امتحان لیا تیرا ہے کیا تم انہوں خوشی تے یاد کرنا کہ نہیں بیماری آ جائے جناب فوتگی ہو جائے اسی نماز بھول جانے ہیں کدی کھانا پینا چھڑیا ہے او نہیں چھوٹا ساڑھے کول اسی مسجد چھڑ دینے ہیں نماز چھڑ دینے ہیں یار میرا ابو تازہ فوت ہویا ہے ایک دن ہویا ہے 2 دن ہویا ہے گامی بڑا ہے نڈال ہو گیا گام دے اندر نبی علیہ السلام فرمان دینے مومن دا معاملہ ہے او یار سونے اگر تو چاہنا ہے اپنے آپ نو مومن بن جائے تو مومن بننا چاہنا ہے کڑیا نوٹ کر لے خوشی ملے تے رب دا شکر ادا کریا کر غمی ملے تے صبر کریا کر جیڑا بندہ ایسا عمل کردا ہے میرے نبی السلام مسکرا پینے تے آسمانہ تے میرا ایمان اللہ بھی اپنے محبوب نو ایک مسکرا پہ ہونگے میرے نبی السلام مسکرائے نے بخاری مسلم دے اندر ہے نا نبی پاک علیہ السلام دوسری حدیث پاک سنیے نبی پاک علیہ السلام حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے میں چھوٹا جا بچہ ہوں واقعہ بڑا مشہور ہے نبی علیہ السلام نے فرمایا جا پیارے انس جا فلانا کم کر کے آنا چھوٹے جے بچے چھوڑی جی عمر ہے تے بازار گئے نا تے بازار جے دیکھیا کہ بچے کھیل رہے نے پیارے انس بچیاں نے کھیلنا شروع کیتا ہے ذہن چو نکل گیا ہے کہ مینوں تے نبی علیہ السلام نے کوئی گل کہی ہے میں تو کوئی کام جا رہا ہاں سبحان اللہ میرے نبی ڈیکن دے نے انتظار کر رہے نے دیکھیا کہ انس نہیں آئے تے نبی السلام پیچھے آپ آ جاندے نے دیکھ دے کی نے پیارے انس بچیاں دے نال کھیل رہے نے بچپن دی عمر ہے تے سبحان اللہ میرے نبی پیارے انس دی اکھاں تے ہاتھ رکھ لیندے نے ایک روایت ہوندا کہ گردن تے ہاتھ رکھے تے میرے نبی علیہ السلام نے فرمایا پیارے انس جیڑا تینوں کام کیا سی بھول گیا ہے ہائے ہائے ساڈے ورگا ہوندا نا لا جتی رہنی سی تے جناب شامت شروع بچے دی چمڑی دیڑ کے رکھ دینی سی تینوں پتا نہیں میں حکم دیتا ہے تینوں کام بھیجیا تو بچیاں نہ کھیلنا شروع کر دیتا ہے نبی علیہ السلام نے فرمایا ہے
جیڑا بندہ وڈیاں دا ادب نہیں کردا چھوٹیاں نال پیار نہیں کردا فلیسا منا ساڈا او دے نال کوئی تعلق نہیں وڈیاں دی عزت کریا کرو وڈیاں دا پیار حاصل کریا کرو چھوٹیاں نہ شفقت کریا کرو میرے نبی علیہ الصلوۃ والسلام پیارے انس دے نال 10 سال دی عمر ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے پریشانی دی معاملے نہیں کیتے مٹھے تے بسل وٹا نہیں آیا ہے غصے دا اظہار نہیں کیتا ہے پیارے انس فرماندے نے رب کائنات دی قسم اٹھا کے کہنا وا او لوگو میں 10 سال نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کیتی ہے او توجہ کرنا اسی اگر جناب 8 دن دا جائزہ لائیے نا کہ اسی فیل ہو جاواں گے ایسے کام چ اسی فیل ہو جاواں گے ساڈیاں شفقتاں غصہ ویکھ کے جناب ہر وہ کام ویکھ کے جڑا ساڈی طبیعت دے خلاف ہوے نا اسی تے تیش چ باہر ہو جاندے ہاں اپنے آپ چ باہر ہو جاندے ہاں تے میرے پیارے انس فرماندے نے اللہ دی قسم ہے میں بچپن دی حالت دے اندر چھوٹی عمر دے اندر اگر میرے کو غلطی بھی ہو جاندی سی تے نبی علیہ السلام مسکرا دیا کردے سن تے سبحان اللہ شاعر نے پھر اپنے انداز پتہ کیا کہا ہے کہ سبحان اللہ کہ سونے جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا قرآن اللہ والوئے خزینہ ملیا شہراں وچوں مکہ تے مدینہ ملیا نبیاں وچوں نبی نگینہ ملیا نبیاں وچوں نبی نگینہ ملیا ہور اکھ وچ کوئی سمایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا اور شفقت کمال کیتی ہے آقا جی شفقت کمال کیتی ہے کدی مینوں چڑکیا کدی مینوں چڑکیا دبایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جے آندے جی مان دے نہیں او میں کہا یار ساڈے دل دیاں تختیاں تے آ کے تے ویکھ ساڈے دل دے اندر ساڈی محبت جناب کسی اور وال نہیں ساڈی محبت نبی علیہ السلام وال لے میں صدقے جاواں قربان جاواں لکھوار جاواں اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ مسکرایا کرو مسکرانا نبی مدنی کریم آقا علیہ السلام دی سنت ہے میرے مدنی کریم آقا علیہ السلام دے غلام ہو آج جناب تیسری حدیث پاک سنیے نبی علیہ السلام دی حدیث پاک سنیے سلسلہ سیدی سندر روایت موجود ہے 3336 نمبر حدیث ہے نبی علیہ السلام دے کول ایک دن دا وقت ہے صحابہ بھی بیٹھے نے ایک آن والا ہے جا رابیل النبی صلی اللہ علیہ وسلم قال علمنی خیرات ایک رابی آیا ہے اللہ دے نبی جی مینوں کوئی خیر دیاں گلاں دسو بھلائی دیاں گلاں دسو میرے واسطے ایسا عمل دس دیو میرے واسطے بھلائی توجہ میرے حال نبی علیہ السلام جی مینوں ایسیاں گلاں دسو ایسا علم دیو جو میرے واسطے بہتر ہوئے یار نوٹ کر کے لے جائیں میری بی بی پہنا تمہیں توجہ نہ سن لیں میرے مدنی کریم آقا علیہ السلام دے کول صحابی آیا ہے اے رابی آیا ہے اللہ دے نبی جی مینوں ایسا عمل دسو جو میرے واسطے بہتر ہوئے بھلائی والا ہوئے تے میرے نبی علیہ السلام فرما دینے پڑھیا کر سبحان اللہ وظیفہ نوٹ کر لیا جو سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر 4 کلمے پڑھیا کر کنے کلمے یاد کر لو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر 4 کلمے پڑھیا کر اس صحابی نے عرابی نے جدو سنیا نا تے سن کے جدو پلٹیا نا تے واپس جان گیا تے چانک پھر مڑیا ہے آندہ اللہ دے نبی جی
اے تے ساریاں تعریفاں اللہ دیاں نے اے دے اندر تے اللہ دی شان بیان ہوئی ہے میرے واسطے کچھ نہیں میں کہا مینوں کوئی دسو جو میرے واسطے بہتر ہے تسی تے او وظیفہ دس چھڑیا جے جہدے وچ اللہ دی شان بیان ہوئی ہے تے میرے نبی علیہ السلام مسکرا پیندے نے تبسم چہرہ ہے تے میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرے پیارے صحابی پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر 4 کلمے پڑھیا کرنا تے 4 کلمے پڑھن تو بعد پڑھیا کر اللہم اغفر لی وارحمنی وارزقنی اللہ دی قسم ہے جدو بندہ پڑھدا ہے سبحان اللہ میرے نبی علیہ السلام فرماندے نے اللہ آسمان تے بہ کے کہندے نے قد صدقتا تو سچ آکھیا ہے میں واقعی پاک ہاں گناہاں تو پاک ہاں بیوی تو پاک ہاں اولاد تو پاک ہاں او میرے اللہ جیسا کوئی نہیں شریک کوئی نہیں ایویں رب دا شریک بناندے ہو او لوگو سانو شرم کرنی چاہیے او جڑا رب دے او صاحب کسی جناب مخلوق نو دے وے رب دا حصہ کسی مخلوق نو دے وے اللہ کہندے نے او بندیا جدو تو پڑھ رہا ہے نا سبحان اللہ اور توجہ جدو بندہ پڑھے گا سبحان اللہ میرے نبی فرما دینے اللہ آسمان تے بہ کے کہندے نے قد صدقتا تو سچ آکھے آئے بندہ پھر پڑھدا ہے الحمدللہ اللہ آسمان تے بہ کے کہندے نے قد صدقتا تو سچ آکھے آئے تمام تعریفاں میرے واسطے بندہ پھر پڑھدا ہے اللہ اکبر سارے تو وڈا اللہ ہے اللہ تو وڈی کوئی چیز نہیں او یار جے تینوں سمجھ آ جائے سب تو وڈا اللہ ہے تو جھوٹ بھی چھڑ دے وے گناہ بھی چھڑ دے وے اذان ہو جائے رب دے گھر چ آ جائے جدو اللہ پیا کہندا اللہ اکبر او یار تیرے کان تے جو ہی نہیں رینگ دے تو سوچدا ہی نہیں مینوں سب تو وڈے گھر لو آواز آئی ہے مینوں سب تو وڈا رب بلا رہا ہے میرے نبی علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ کہندا ہے اللہ اکبر میرے مدنی کریم آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ آسمان تے بہ کے کہندے نے قد صدقتا تو سچ آکھے آئے بندہ چوتھا لفظ بول جائے لا الہ الا اللہ میرے نبی علیہ السلام فرما دے نے اللہ آسمان تے بہ کے کہندے نے قد صدقتا سچ آکھدا ہے میرے تو علاوہ الہ کوئی نہیں میرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں میرے تو علاوہ اولاد دین والا کوئی نہیں میرے تو علاوہ بگڑیاں بنانے والا کوئی نہیں قد صدقتا تو سچ آکھے آئے او 4 کلمے رب دی عظمت دے پڑھ کے جدو بندہ پڑھدا ہے نا اللہم اغفر لی اللہم اغفر لی او کہتے ترجمہ تینوں پتا ہوئے نا اے دا مطلب کی ہے تو تو ہر وقت ہی پڑھے اللہم اغفر لی اللہم اغفر لی نبی علیہ السلام فرما دینے او جدو بندہ 4 کلمے پڑھن تو بعد کہندا ہے اللہم اغفر لی اے اللہ میں گناہگار جہاں بندہ صبح بھی گناہ کیتے شام بھی گناہ کیتے اللہ ساری زندگی گناہاں چ لنگ گئی ہے اللہم اغفر لی میرے نبی علیہ السلام فرما دینے اللہ آسمان تے بہ کے کہندے نے او یار سونیا توجہ کر لی نوٹ کر کے لے جائیں اللہ کہندے نے قد فعلت جا تینوں معاف کر چھڑیا 4 کلمے پڑھن تو بعد جدو بندہ کہندا ہے نا اللہم اغفر لی اللہ آسمان تے کہندے نے جا معاف کر چھڑیا ہے جدو بندہ 5واں لفظ 6واں لفظ بولدا ہے اللہم اغفر لی وارحمنی اللہ جی میرے تے رحم فرماؤ اللہ کہندے نے قد فعلت جا میں اس طرح کر چھڑیا تیرے تے رحم فرما چھڑیا ہے 7واں کلمہ نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ کہندا ہے اللہم ارزقنی میرے نبی علیہ السلام نے فرمایا میرے اللہ آسمان تے بہ کے کہندے نے قد فعلت جاتے نو رزق دا مالک بنا چھڑے ہے او کلیا نوٹ کر کے لے جاؤ آج جی فلاں جی دعا کر دیو کاروبار چل جے مولوی جی دعا کر دیو پتہ نہیں مولوی نے اتھوں کرنی کہ اتھوں کرنی مولوی نو تے اپنے ڈھڈ دی خاطر نا او تے جھوٹ بھی بولی جاندا ہے او تے اللہ تے الزام تراشیاں بھی لگایا جاندا ہے او جیڑا بندہ اپنے آپ نہ مخلص نہیں اونے تینوں کی دینا ہے اونے تیرے واسطے دعا کی کرنی ہے رب کائنات دی قسم ہے 4 کلمے پڑھ کے تو یہ 3 کلمے پڑھیا کر جا ویکھی تیرو اللہ رزق بھی دین گے تے اللہ رزق دے ٹھیر لگا دین گے
پڑھیا کرو وظیفہ پڑھیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہم اغفر لی وارحمنی وارزقنی اللہ دی قسم ہے ایک مرتبہ پڑھن دے نال اللہ زندگی دے سارے گناہ معاف کر دے دے تے میرے نبی مسکرا پے مسکراہٹا میرے حضور دیاں صلی اللہ علیہ وسلم حضرات آؤ پھر اسے بھی اپنا لئیے چوتھی حدیث پاک سنے آجے میرے نبی پاک علیہ السلام دا پیارا صحابی حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے ہجرت دا آرڈر دیتا ہے نا صحابہ ہجرت کر رہے ہیں ہجرت ہو رہی ہے تے بڑا امیر ترین صحابی حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ اے ہجرت کر رہے نا تے مگر قافلہ آیا کفار دا انہوں نے حضرت صہیب نے روکیا ہے تے حضرت صہیب فرما دینے اوے مکے والیو کافروں میری گال سن لو میرے کول تیر بھی نہیں میرے کو کمان بھی تلوار بھی ہے تسی جان دے ہو میں جنوں نشانہ لگا دوا آج تک میرا نشانہ خطا نہیں گیا ہے سدھا جا کے لگ دائے میرے کو جننے تیر ایک ایک تیر ماراں گا تو انو جہنم واصل کر دیواں گا میرے کو تیر موک جان گے میں تلوار پکڑ لواں گا تو انو تحس نحس کر کے رکھ دواں گا میرا رستہ نہ روکے آج آندے کدھا جی تینوں جان دینے اسی ساڑھے کو رہ کے مال کمایا ہے امیر ترین بان کے تو مدینے چلے ہیں حضرت صہیب فرمان دینے اگر مال دی گالے تے جاؤ میریاں حویلیاں بھی رکھ لو کار بھی رکھ لو میرا مال و جائیداد بھی رکھ لو لیکن رب کائنات دی قسم ہے آج صہیب نو کوئی نہیں روک سکدا میرے نبی علیہ السلام دی سنت ہجرت کرانگا ضرور کرانگا اور میرے نبی علیہ السلام دے پیارے صحابی نے اپنا کار بھی دے چھڑیا مال بھی دے چھڑیا اپنا جائیداد بھی دے چھڑے مال و زر بھی دے چھڑیا ہے تے چل دا میرے مدنی کریم علیہ السلام دے کول آئے نے تے میرے نبی علیہ السلام دور تو ویکھ رہے نے صہیب آ رہے آئے تے نبی علیہ السلام مسکرا رہے نے دوروں ہی مسکرا رہے نے حضرت صہیب فرمان دے اللہ دے نبی جی تو اڈنا گل بھی کوئی نہیں بات بھی کوئی نہیں تسی پہلے مسکرا رہے ہو نبی علیہ السلام فرمان دے نے صہیب اللہ نے مینوں ساریاں گلاں دس چھڑیاں نے تو سب کچھ دے چھڑیا ہے سب کچھ دے چھڑیا ہے اللہ دی خاطر تے اللہ دے رسول دی خاطر اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرما دے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ او یار سونیا میں تیرے تے مسکرا رہا ہاں اللہ نو تیری تجارت بڑی پسند ہے اللہ آسمان تے مسکرا رہے نے میں زمین تے مسکرا رہا ہاں اور یار پھر اپنا جائزہ لیا کر اگر اسلام واسطے تیرا مال لگ جائے پریشان نہ ہویا کر اسلام واسطے تیرا وقت لگ جائے پریشان نہ ہویا کر اسلام واسطے تیرا روپیہ مال و دولت لگ جائے خوش ہو جایا کر کیوں اے اللہ نو راضی کرنے والا عمل ہے رب نہ تجارت والا عمل ہے سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کلمہ پڑھنے والے لوگوں آؤ نا نبی علیہ السلام دیا مسکراہٹا حاصل کر لئے اللہ دا قرآن اعلان فرما اللہ فرما دینے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا وذکر اللہ کثیرا او پتہ چلیا مسکرانا نبی صلی اللہ علیہ وسلم دی سنت ہے لیکن کسی جگہ جگہ تے ہسنا چاہیے ایویں پاگلا ان کو ہسنا نہیں شروع کر دیتا ہے پنجویں دی اس پاک سنیا جے نبی علیہ السلام دا پیارا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے بڑا پیار بڑیاں محبتاں نبی علیہ السلام کا در چھڑ کے جان دیر نہیں کرتا یہ اسی ہے نا ساڑا دل کرتا ہے کہ اسی ہونویں مدینے چلیے ہونویں چلیے اسی نبی علیہ السلام نے بیکھیا بھی نہیں تے ساڑا دل مشتاق ہے کہ یار مدینے جائی اوتھے ہی مر جائی بڑی خواہش ہے اللہ قبول کر لے لیکن مقدرہ والے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نا
नबी सलातो सलाम दा दर नहीं छड़ दे, बड़ियां मुहब्बतां ने। पुछन वाले पुछदे ने अबू हुरैरा तू उरा परा भी नहीं जाना। हज़रत हुरैरा फरमांदे ने ये ना होवे मैं उरा परा होवां ते नबी सलाम कोई हदीस बयान कर देन ते मैं उस अमल तो रह जावां, मैनू वो मोती मिलन ना। ते हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह अन्हु खुशी दे वेले भी गमी दे वेले भी कैसे भी हालात ने दर नबी दा नहीं छड्डिया है। नबी सलातो सलाम दे दर ते मौजूद ने, नबी सलातो सलाम दा दर छड्ड के नहीं जा रहे। नबी सलातो सलाम दे कोल दीन सिखदे ने, दीन सिखदे ने। ते एक दिन दा वक्त है आंदे मैनू इन्नी शिद्दत की भुख लगी, गशियां पै रही ने, लोग कोई मजनून कह रहे हैं, कोई पागल कह रहे हैं, वे के गुजरते जा रहे हैं। तो कहते बड़ी शिद्दत की भुख लगी मैनू, तो मेरे ज़हन च आया कि यार इतों अबू बकर उमर रज़ी अल्लाह अन्हु निकल लंघना है, तो मैं इन्हों कुरान की एक आयत का मफहूम पूछना वा, आप ही समझ जान के अबू हुरैरा भुख लगी है, खाना पिया मंगदा है। देखो गैरत, सवाल नहीं किया कि अबू हुरैरा जी मैं ए प्यारे सिद्दीक जी मैनू भुख लगी है, खाना खिलाओ। इथों पता चलिया गैरत चीज है, किसी नाम का नाम गैरत है, किसी चीज का नाम गैरत है। अल्लाह की कसमें नबी इस्लाम ने किसी को इदा करने तो मना किया। प्यारे अबू हुरैरा की गैरत देखो, हालांकि यार सन, सहाबी रसूल सन, नहीं मंगे। जनाबी अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु आए ने, पूछे अल्लाह दे ए प्यारे सहाबी प्यारे सिद्दीक जी इस आयत दा मफहूम की है व युतइमून अत-तआम अला हुब्बिही मिस्कीन व यतीम व असीरा। प्यारे सिद्दीक फरमाते ने गरीबां नूं खाना खिलाओ, मिस्कीनां नूं खाना खिलाओ, कैदियां नूं रिहाई दिवाओ, कह के ते गुजर गए। प्यारे बुरा फरमाते ने मेरा मतलब ये सी भी चलो समझ जाते कि मैनूं तो भुख लगी है। चलो खैर देखिया ते हज़रत उमर आ रहे ने, पूछया उन्होंने उमर जी इस आयत का मफहूम की है, आयत सुनाई है। जनाबे उमर रज़ी अल्लाह अन्हु ने आयत का मफहूम सुनाया है ते अगे गुजर जाते ने। प्यारे अबू हुरैरा परेशान ने ते नबी अलैहिस्सलाम दे पीछे देखा ना ते नबी सलाम आ रहे ने, चेहरे ते मुस्कुराहट आ गई। जनाबी अबू हुरैरा दे अंदर लगदा हुण गल बन जाएगी ते नबी पाक अलैहिस्सलाम कोल आए ने, गशी दी हालत दे अंदर ज़मीन ते लम्मे पे ने ते नबी अलैहिस्सलाम नूं पुछदे ने अल्लाह दे नबी जी मैनू एक आयत की तफसीर समझ नहीं आ रही, समझा दो ना। अल्लाह के नबी फरमाते ने दस अबू हुरैरा केड़ी हदीस है। नबी सलाम दा प्यारा सहाबी कह लगे व युतइमून अत-तआम अला हुब्बिही मिस्कीन व यतीम व असीरा। नबी सलाम ने एक चेहरे ते नजरां पाइयां ने, उधरों जनाब गुमाम की जिंदगी के अंदर गुमाम के हालात के अंदर प्यारे अबू हुरैरा दी आयत ते गौर कीता है ते नबी सलाम फरमांदे ने छड्ड अबू हुरैरा उठ चलिए, चला फिर तेरी हल मैं मुश्किल करना, तेनू परेशानी है ना जेड़ी मैं समझ गया वा, सिद्दीक नहीं समझिया, मैं समझ गया वा तेनू भुख लगी है, तू खाने की तलब के अंदर ये आयत की तशरीह पूछना चाहना है। ते नबी सलाम पहुंचे ना, अल्लाह वालों एक सहाबी ने नबी सलाम की दावत की सी ते उस सहाबी ने दूध का प्याला पेश किया है, बड़ी रवायत मशहूर है, पहले भी सुनिए लेकिन टच करना मकसूद है। नबी सलाम फरमाते ने अबू हुरैरा जाओ सुफा दे तालिब इल्मां नूं बुला के लिया। सारे आ गए। नबी सलाम दे प्यारे अबू हुरैरा रंग उड़ गया कि भुख मैनू बहुती लगी है, गशियां मैनू पै रही ने, एक प्याला ते चबूतरे दे अंदर जितने तालिब इल्म सन 20-25 सारे ये तो प्याला मुक जाएगा। नबी सलाम फरमाते ने अबू हुरैरा लै पकड़ लै। संजाबी अबू हुरैरा फरमाते ने चेहरे ते हशाश बशाग हो गया है। आंदे ने मैं इतना खुश होया कि नबी सलाम ने मेरी हालत देख ली सी, आखणगे अबू हुरैरा रज के पी लै। तो फरमाया अबू हुरैरा चल इन्हां नूं पिया। आए हाय अबू हुरैरा फरमाते ने रज़ी अल्लाह अन्हु के मैं आख्या लै भी मर गया भी ये मेरी अज ख्वाहिश पूरी नहीं होती लगती। आंदे जी एक ने पीता दूसरे ने पीता, प्याला थले आंदा ना ही ना लवे यार, ये नबी दी करामत है, मौज है, नबूवत आ। नबी सलाम इत्थे पीर आ जाए ना मैं किसी की धोई नहीं करना, अपने पीर की गल करना। बड़े वाकया टीवी अखबार भरे ने, जिथे आ जाए या जी वध जाता है घट जाता, बरकतां उड़ जांदियां ने, लेकिन मेरे नबी सलाम ने प्याले नूं हथ लगाया है, नबूवत वाला हथ लगाया है। प्यारे अबू हुरैरा फरमाते ने सारिਆਂ ਨੂੰ पिलाया है ते नबी सलाम फरमाते ने हुण जनाब अबू हुरैरा ने पेश किया लगे तुसी पियो ते नबी सलाम मुस्कुरा पे अबू हुरैरा तेरे ते भुख बड़ी लगी सी तुसी पियो।
جناب ابو ہریرہ رضی اللہ عنہ نے پیالہ دودھ دا پھڑیا ہے پینا شروع کیتا ہے آندے میں رج کے پیتا ہے تے نبی علیہ السلام مسکرائی جا رہے ہیں اور بھی آندے میں پھر دوسری مرتبہ رج کے پیتا ہے تے نبی علیہ السلام مسکرائی جا رہے ہیں پھر آکھیا جناب تیسری مرتبہ پی حضرات تے نبی علیہ السلام نے مڑ کے پیالہ آپ پکڑیا ہے اوتھے منہ رکھ کے پیتا ہے جتھے غلاماں نے رکھ کے پیتا ہے اور یار پیر ہوئے تے ایسا ایتھے ہڈیاں صاف کر لی مریداں نو تبرک اور میرے پیر نے اللہ دی قسمے پہلے مریداں دا خیال کیتا ہے پہلے صحابہ دا خیال کیتا ہے اے نہیں میں کھاواں تے مینوں لوگاں نہ کی مینوں کسے نہ کی میرے نبی علیہ السلام نے پہلے کھوایا ہے پہلے کھلایا ہے پہلے انہاں دیاں جناب مشکلاں حل کیتیاں نے پھر بعد وچ پیتا ہے ایتھے تے جس پیالے نو برتن مرید ہاتھ لگ جے نا وہ کہندے نے دھو کے لیاؤ ٹیشو مار کے لیاؤ جراثیم بڑے کرونا ہویا نا لیکن اللہ دی قسم ہے میرے پیر السلام نے اوتھے منہ رکھ کے پیتا جتھے صحابہ نے منہ رکھ کے پیر بھی کمال ہے تے مرید بھی کمال ہے اللہ دی قسمیں نہ اس جیسا پیر ہے گا نہ اس جیسے مرید ہے بڑے مرید پھرتے نے لیکن اے کائنات دے لکھا پیر کٹھے کرے جان جناب شیخ عبدالقادر جیلانی ساڈی اکھاں دا سرما ہے جناب گنج بخش جنہاں نوں لوگ مانتے ہیں اسی سب نوں مانتے ہیں لیکن رب کائنات دی قسم ہے کائنات دے لکھ شیخ عبدالقادر جیلانی کٹھے کر کے صحابی دی جتیاں تو وار دیواں حق ادا نہیں ہوئے گا وہ تے ولیاں دے ولی نے انہوں نے رب نے ولی آکھیا ہے اسی کیوں نہ ولی آکھی انہوں نے چھویں حدیث پاک سنیے نبی پاک علیہ السلام دے دیوانے ہو مسکرایا کرو جگہ جگہ تے جس مرتے جگہ تے مسکرانا بندا ہے آؤ نا نبی کریم علیہ السلام دے پروانے ہو میرے مدنی کریم آقا علیہ السلام نے فرمائے ابو داؤد دے اندر نا 26,002 نمبر حدیث توجہ کرنا توجہ ایتھے پتہ چل جائے گا دیوانیاں دا حضرت علی بن ربیعہ رضی علیہ السلام حضرت علی رضی اللہ عنہ شاگرد تابعی آندے نے حضرت مولا علی رضی اللہ عنہ سفاری کر لگے نا سواری اے توجہ نہ دی سنی سواری کر لگے نا تے رکاب دے اندر پاؤں داخل کیتا ہے تے پڑھیا ہے بسم اللہ کی پڑھیا ہے بسم اللہ تسی بھی سفر دی دعا یاد کرنی سواری تے رکاب وچ پاؤں رکھیا تے پڑھیا بسم اللہ تے جدوں سواری دے اوتے بیٹھ گئے نا تے پڑھیا الحمدللہ تے پڑھ کے نا سبحان سفر پسند دعا پڑھی سبحان اللہ دی سخر لنا ھذا وما كنا له مقرنین تے دعا پڑھن تو بعد 3 واری فرمایا ہے الحمدللہ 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 پھر 3 واری فرمایا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر پھر فرمایا ہے سبحانک سبحانک انی ظلمت نفسی سبحانک انی قد ظلمت نفسی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت ثم ذاہک او تابعی کہندے نے جناب مولا علی رضی اللہ دعا پڑھن تو بعد مسکرانا شروع کر دیتا ہے میں سوال کیتا پیارے علی جی یہ تے سمجھ آیا ہے دعا پڑھیے سفر دی دعا پڑھیے مینوں یہ دسو تسی مسکرائے کیوں دے تے مولا علی رضی اللہ عنہ منن والے ہو اج لوکی بڑے بڑے ہوکے لاوندے نے پی کے بڑے سوٹے لا کے علی علی کردے نے نام لیاں جناب محبت نہیں کہواں گے عقیدت نو بھی منیا جائے گا تے عقیدے نو بھی منیا جائے گا جناب علی فرماندے نے اسی طرح ایک دن دا وقت میں نبی صلی اللہ علیہ وسلم دے نال سی اے دعاواں نبی اسلام نے پڑھیاں تے پڑھن تو بعد مسکرا پے میں تے نبی السلام نو ویکھیا سی مسکراندے ہیں تے میں تے نبی السلام دی سنت نو فالو کیتا ہے کاپی کیتا ہے او یار علی نو منن والے ہے علی دے عقیدے نو بھی منیا کر علی دے نام نو منن والے ہے علی دی عقیدت نو بھی منیا کر علی دے ایمان نو منیا کر میرے نبی علی رضی اللہ فرماندے نے میں بھی سوال کیتا اللہ دے نبی جی دعا پڑھ کے تسی مسکرائے کیوں جے تے میرے نبی علیہ السلام فرماندے نے پیارے علی میں کلا نہیں مسکرایا آسمان تے اللہ بھی مسکرا رہے نے یہ پتہ کیوں اللہ مسکرائے کہ بندہ سواری تے بیٹھدا ہے نا سفر دا آغاز اللہ دے نام تو کردا ہے تے سبحان اللہ پڑھدا ہے الحمدللہ پڑھدا ہے بسم اللہ پڑھ کے دعا پڑھدا ہے نا کہ سبحانک کا انی ظلمت نفسی لا یغفر الذنوب الا انت اللہ جی میں اپنی جان تے ظلم کرنے والا ہے تسی معاف کرنے والے ہو اللہ نو بڑا پیار ہے کہ یار ویک سفر اپنا کر لگیا ہے تے سفر تے میرے نام تو آغاز کیتا ہے تے اپنے گناہاں دا اعتراف کر رہے ہیں
اللہ نو اتنا پیارا لگا اللہ مسکرا پہ دنیا تے مسکرا جناب عرشاں تے خدا مسکرایا ہے زمین تے عرش معلا تے اللہ زمین فرش معلا تے مصطفیٰ تے جناب نبی اسلام تو بات مرتضی مسکرا پہ اسے بھی یہ سنت اپنا لئیے نا کدی سواری تے بہو یہ دعا پڑھو پہلے بسم اللہ قدم رکھو پہلے بسم اللہ پھر جناب اتے بیٹھ کے الحمدللہ سبحان اللہ جی سخر لنا ھذا وما كنا له مقرنین پڑھ کے نا پھر 3 واری الحمدللہ 3 واری اللہ اکبر پھر جناب یہ دعا پڑھنی ہے کہ سبحانک انی ظلمت نفسی فاغفر الذنوب الا انت اللہ جی میں ظلم کیتا ہے تے مسکرا دے آجے تسی بھی سنت عمل ہو جائے گا حضرت علی دی بھی نبی علیہ السلام دی تے اللہ دی سنت دی عمل ہو جائے گا چھویں حدیث نبی علیہ السلام مسکراہٹ آنے توجہ کیجئے گا میرے نبی پاک علیہ السلام نبی مسند احمد اندر حدیث پاک موجود ہے نبی علیہ السلام ایک دن دا وقت ہے آپ دا بیٹا حضرت عبداللہ رضی اللہ عنہ بیمار ہے دنیا تو چلے گئے نے لوگاں نے خوشیاں کیتی ہاں نے لوگ کہنے نے آج محمد بے نسلہ ہو گیا نعوذ باللہ من ذالک اور لوگوں اور میں تے کہنا وہاں اللہ پاک نے جڑے میرے نبی علیہ السلام نے دشمن دیتے سے نا بڑے گندی نسل دے دشمن سن اور یار دشمن بھی ہوئے نا دعا کرو کہ اللہ پہلے تو دشمنی دوے ہی نا جے بن جاوے تے اللہ کوئی نسلی دشمن دے دے میرے نبی علیہ السلام نے تانے دینے شروع کیتے محمد بے نسلہ بن گیا نعوذ باللہ من ذالک اللہ نو آسمان تے گل پسند نہیں آئی میرے نبی علیہ السلام اپنے صحابہ دے اندر بیٹھے نے صحابہ دے اندر نبی علیہ السلام بیٹھے نے تے اچانک مسکرا پے نے گل نوٹ کر کے لے جاوے یارو توجہ کیجئے گا میرے نبی علیہ السلام فرماندے نے مسکرا رہے مسکراہٹا میرے حضور دیاں نوٹ کر کے لے جاوے میرے مدنی کریم آقا علیہ السلام دے غلامہ میرے مدنی کریم آقا علیہ السلام مسکرا رہے نے تے صحابہ فرماندے نے اللہ دے نبی جی خیر ہے وے مسکرائے تے نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ میرے کھولو ہو نہیں اللہ دا جبریل آیا ہے اللہ نے جبریل علیہ السلام نے بھیجے آئے یار توجہ کیجئے گا اللہ دے جبریل آیا ہے جبریل آ کے کی کہندا ہے اللہ دے نبی جی پریشان نہیں ہونا تانوں تانے بھی دیتے گئے تانوں مینے بھی دیتے گئے تانوں بے نسل دیاں تمکیاں بھی دتیاں گئیاں نے تے اللہ آسمان تے کی فرماندے نے میرے محبوب جی تھوڑی توجہ کیجئے گا اللہ فرماندے نے انا اعطینا کل کوثر محبوب جی پریشان نہ ہویا جے بیٹے دی وفات تے غم ہوندا ہے ضرور ہوندا ہے اللہ دے نبی فرماندے نے آنسو رحمت نکل جانا غمی تے کوئی بڑی گل نہیں لیکن واویلا نہیں کرنا چاہیے وین کپڑے پھاڑنے بال کھلارنے اے جائز نہیں رونا آ جاندا ہے غمی دے موقع تے اللہ فرماندے نے محبوب جی پریشان نہ ہو اللہ نے تانوں حوض کوثر دا مالک بنا چھڈیا ہے تے پتہ نال کی فرمایا ہے اللہ دے نبی مسکران اللہ نے مسکرائے کیوں جے میرے مدنی کریم آقا علیہ السلام نے فرمایا ہے او یار توجہ کیجئے گا اللہ دے نبی فرماندے نے جب آسمان دے ستارے نے میں حوض دے ہوواں گا جب آسمان دے ستارے بندہ گن نہیں سکدا حوض کوثر تے اللہ مینوں انہاں نالوں زیادہ برتن عطا کرن گے میں انہاں برتناں دے نال مومناں نوں حوض کوثر دے جام پلاواں گا دعا کرو کہ اللہ سانو انہاں خوش نصیباں نوں کر دے تے نبی علیہ السلام اللہ نے مسکرائے کیوں دے تے نبی علیہ السلام فرماندے نے مینوں جبریل علیہ السلام نے دسیا ہے اللہ دے نبی جی جدوں تسی حوض کوثر تے ہوو گے پانی پلاؤ گے ایک جماعت آئے گی خوبصورت چہرے والے آن گے داڑیاں بھی رکھیاں صوفی ٹائپ بندے ہون گے نا تے اچانک دیوار حائل کیتی جائے گی تے نبی علیہ السلام فرمان گے اللہ جی اے تے میری امت دے بندے لگ دے نے اے تے دیندار بندے لگ دے نے میرے اللہ فرمان گے محبوب سونیا اے تیری امت دے تے لوگ تے ہے نے پر تواڈے جان تو بعد انہاں نے تواڈے دین نو چھڑ چھڈیا ہے اپنی مرضی دا دین بنا لیا ہے بدعتاں دا ارتکاب کیتا ہے سنت نو چھڈ کے میرے نبی علیہ السلام فرماندے نے میں تا خوش ہو گیا وا اللہ نے کھوٹا الگ کر چھڈیا ہے کھریاں نو میرے کول بھیج چھڈیا ہے جڑے سنت عمل کرنگے میں انہاں نو اپنے ہتھی جام پلاواں گا
جیڑا بدتی ہوئے گا انہوں جناب جام دے کوثر نہیں لبن گے. میرے نبی مسکرا پے نے جیڑا سنتاں تے عمل کرے گا انہوں جام ملن گے, کوثر دا پانی ملے گا, کوثر دے چھلک دے جام ملن گے. اور جنہیں اپنے باپ آندے نا جی کیویں چھڑیے نا, کیا میرا باپ دادا غلط ہے؟ کیا میرے باپ دادے نو تو پیدا لے آگے ایویں سفید بال آگے نے؟ میرے ماں پیو نے جناب جہالتاں دی زندگی بسر کر چھڈی, تانوں اج وکھرے نو پتہ چل گیا ہے یار نہیں. جتھے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث آ جائے نا پھر اعتراض نہ پیش کریا کر. کیا میرے ماپیاں نے غلط کیتا ہے؟ کیا میرے والدین نہ حق دے نے؟ اللہ دی قسمیں ہو سکدے نے جے سنت دے خلاف عمل آ جائے نا, بھاویں ماپیاں دے بھاویں بھین بھرا نے, غلط یہ حق وہی ہے جو نبی صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اپنے باپ دادے دی دین تے نہ جاؤ. جناب ابراہیم علیہ السلام نے بھی کہندے سن کیا ساڈے باپ دادا غلط نے؟ اللہ دے قرآن نے آکھے وہ تو واقعی غلط سن, جاہل سن. اور جیڑے دین دا علم نہیں تے سامنے دین دا علم آ جائے تو پھر یہ نہ آکھو کہ میرے بڑے غلط سن. اپنے باپ دادے دے دین تے نہ مرو, نبی علیہ الصلوۃ والسلام دے دین تے مرو. دعا بھی کرو کہ اللہ سانو دین تے موت آئے. اعتراض نہ پیش کریا کرو, جو ساڈے وڈیاں نے کیتا وہی کرنا ہے. ساڈے وڈے غلط بھی ہو سکدے نے, تحقیق کر لیا کرو, سنت تے عمل کریا کرو. میں محبت دے نال کہہ دیواں گا کہ میرے مدنی دی سیرت نو اپنا لو. اللہ دی قسم ہے اے جناب جدو بندہ سیرت بناوندا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میں مسکرا پہ آواں جڑے بدعتی ہون گے سیڈ تے کر دتے جان گے, جڑے سیرت تے عمل کرن والے ہون گے میں انہاں نو اپنے ہتھی جام کوثر دے جام پلاواں گا. میں محبت دے انداز دعوت دے فکر دیواں گا کہ میرے مدنی دی سیرت نو اپنا لو, میرے مدنی دی سیرت نو اپنا لو. سارے جگ نالوں مکھ پاوے پر تالو, میرے مدنی دی سیرت نو اپنا لو. جس نو معراج دی شب جگایا گیا, جس نو معراج دی شب جگایا گیا, انبیاء نو صفاں چ کھڑایا گیا, جس نو کوثر دا ساقی بنایا گیا. او جینا مرنا او دے نام لگوا لو, میرے مدنی دی سیرت نو اپنا لو. میٹھے مدنی محمد دی کیا شان ہے, میٹھے مدنی محمد دی کیا شان ہے, جس تے نازل ہویا رب دا قرآن ہے, نوری در تے کھڑا بن کے دربان ہے. نام نام اس دے غلاماں چ لکھوا لو, میرے مدنی دی سیرت نو اپنا لو. اللہ فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا. اللہ دی قسم ہے میرے پیغمبر نو کاپی کرنا ہے, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سامنے رکھ کے زندگی بسر کرنی ہے. جیسے میرے پیغمبر دا اٹھنا ہے ویسے اٹھنا بنانا پڑے گا, جیسے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا چلنا ہے ویسے چلنا بنانا پڑے گا, جیسے میرے پیغمبر دا دیکھنا ہے ویسے دیکھنا بنانا پڑے گا. اور جیڑا بندہ دیکھدا بھی اپنی مرضی دے نال, چلدا بھی اپنی مرضی دے نال, بولدا بھی اپنی مرضی دے نال, معاملات بھی اپنی مرضی دے نال کردا ہے, اللہ دی قسم ہے اونوں فائدہ کوئی نہیں. او دی نماز بھی ضائع ہے اگر نماز اپنی مرضی دے, نماز بھی ضائع ہے اگر روزہ اپنی مرضی دا, روزہ بھی ضائع ہے اگر زکات اپنی مرضی دے تے زکات بھی ضائع ہے. اللہ دی قسم اٹھا کے کہنا وا اللہ نے نیک اعمال دا حکم دیتا ہے, اگر نیک اعمال تے میرے مدنی کریم آقا علیہ السلام دی مہر نہ ہوئے اعمال ضائع ہے, اعمال ضائع ہے, پوری زندگی دے اعمال ضائع نے. رب کائنات دی قسم اٹھا کے کہنا وا اللہ قبول او عمل کر دے نے جس عمل تے میرے آقا علیہ السلام دی مہر لگ جاندی ہے. اللہ نو عمل ہوئی اچھا لگدا ہے,
اور جس عمل تے میرے مدنی پیرا آقا علیہ الصلوۃ والسلام دی مہر لگ جاندی ہے آؤ نہ پھر اسی اپنی زندگیاں سوار لئیے اپنے آپ نو سنوار لئیے اپنے آپ نو پاک کر لئیے اللہ فرما دے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ دی قسم اٹھا کے کہنا جیڑا بندہ اپنا اٹھنا بھی نبی جیسا بیٹھنا بھی نبی جیسا چلنا بھی نبی جیسا معاملات بھی نبی جیسے جناب نکاح بھی نبی جیسا رب کائنات دی قسم ہے پھر اللہ فرما دے نے آؤ آخری گل کریے آج سنائیے تے بات مکمل کر دی اللہ فرما دے نے اور جیڑا بندہ اپنا ہر عمل میرے نبی دے طریقے دے مطابق کرے گا اللہ فرما دے نے لوگو میں اللہ دا انعام ہے اس بندے نو جنت بھی دیواں گا تے جنت سونے دا ساتھ بھی دے چھڑاں گا اللہ دا قرآن اعلان پیار فرمان دے اللہ فرمان دے نے اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشهداء والصالحين وحسن أولئك رفيقا میرے اللہ فرمان دینے انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرمان دینے وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ فرماتے ہیں لوگو جدو تسی اپنا ہر عمل نبی علیہ السلام دے اعمال جیسے اپنا عمل بنا لو گے انشاءاللہ عمل بھی قابل قبول ہوئے گا نبی علیہ السلام دی سنتاں دے عمل دی وجہ تو اللہ راضی ہو جان گے اللہ مسکرا دیں گے تے جد تے اللہ ایک وری بھی مسکرا پہ نا اذا ظاہر ربک الی عبد فی الدنیا فلا حساب علیہ جد تے اللہ مسکرا پہ گے اللہ اس بندے نو بغیر حساب تو اللہ جنتاں دا داخلہ عطا کر دیں گے اللہ کو دعائے جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا